إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما حمد و ثنا اور درود و سلام تو بعد انتہائی معزز و محترم علماء کرام مہمانان گرامی اور قابل احترام معزز و محترم سامعین کرام پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، آج دائے ماشاءاللہ عظیم الشان پروگرام سالانہ اہل حدیث کانفرنس سے روزہ جو کہ محلہ کچکوٹا شورکوٹ دے اندر اللہ دی توفیق دے نال جاری و ساری دعا کرو اللہ پاک اس نو ہمیشہ قائم اور دائم فرمائے، اور اللہ تعالیٰ محترم جناب مولانا طاہر سلفی صاحب حفظہ اللہ انہ دی پوری ٹیم احباب اور محترم جناب خطیب اسلام مولانا محمد عباس فروقی صاحب خطیب مرکزی مسجد اور تمام احباب جنہ نے بھی تعاون کیتا ہے ادھے واسطے اللہ رب ذوالجلال سارے علی اس نو نجات دا ذریعہ بنا جائے۔ اچھی آمین کہو۔ میں جڑا مسئلہ بیان کرن لگا نا وہ مسئلہ بڑا اہم ہے، ایڈا اہم ہے پہلے او دی اہمیت سن لو۔ وہ مسئلہ ہر شہر دی ضرورت ہے، ہر محلے دی ضرورت ہے، ہر گھر دی ضرورت ہے، ہر بڑے دی ضرورت ہے، ہر چھوٹے دی ضرورت، ہر مرد دی ضرورت ہے، ہر عورت دی ضرورت، امام دی بھی ضرورت ہے، مقتدیاں بھی ضرورت، بادشاہ دی بھی ضرورت ہے، رعایا دی بھی ضرورت، کوئی بندہ اس تو مستغنی نہیں، یعنی ہر بندے نو اس مسئلے دی سمجھ ہونی چاہیے دیئے، اور وہ مسئلہ ہر بندے واسطے انتہائی ضروری۔ آؤ ذرا غور فرمانا وہ مسئلہ ہے کی ذرا سنیا جتے آندے نال، وہ مسئلہ یہ ہے عام لفظاں اندر دس دیاں کہ اللہ تعالیٰ اگر رحمت فرما کے عقیدہ توحید عطا کر دے تو پھر انسان اللہ دے فضل نال قلب سلیم ہوئے، انسان دے کول نرم دل ہوئے، انسان دے دل اندر نرمی ہوئے، اللہ رب ذوالجلال اس بندے نو دنیا دے اندر عزت عطا فرما دیندہ ہے تے آخرت دے اندر اپنی جنت عطا فرما دیندہ ہے۔ یعنی جس بندے دا دل ٹھیک ہے او دے ہاتھ بھی ٹھیک ہونگے، جدا دل ٹھیک ہے او دی آنکھاں بھی ٹھیک ہونگیاں، جدا دل ٹھیک ہے او دے پیر بھی ٹھیک ہونگے، جدا دل صحیح ہے او دا جسم سارا ہی ٹھیک ہوئے گا۔ میں نہیں کہہ رہا، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اے کائنات دے لوگو، ان فی الجسد مزغہ، جسم دے اندر ایک ایسا ٹکڑا ہے، اذا صلح الجسد کلہ،
جدوں او ٹھیک ہوئے سارا جسم ہی ٹھیک ہوندا ہے. وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ جدوں او خراب ہو جائے سارا جسم ہی خراب ہو جاندا ہے. پھر فرمایا اَلَا وَهِيَ الْقَلْبُ خبردار لوگوں او دل ہے. او جدا دل ٹھیک ہے نا اللہ دی قسم ہے او بندہ ہی ٹھیک ہے. تے جدا دل ٹھیک نہیں او بندہ بھی بولو جے دل ہی ٹھیک نہیں ہو بندہ کدا ٹھیک. جے دل ٹھیک نہیں نماز ٹھیک نہیں. جے دل ٹھیک نہیں تیری تلاوت ٹھیک نہیں. جے دل ٹھیک نہیں تیرا عمرہ ٹھیک نہیں. جے دل ہی ٹھیک نہیں تیرا حج ٹھیک نہیں. انما الاعمال بالنیات صحیح البخاری دی پہلی حدیث ہے کہ اعمال دا دار و مدار نیتاں تے ہے. تے جڑی نیت ہے نا وہ دل دا نام ہے کہ دل ٹھیک ہونا چاہیے ہے. حضرات جدا دل ٹھیک ہے اللہ پاک فرماندے نے یہ اتنی بڑی اس تے اللہ دی رحمت اللہ دا فضل ہے کہ قیامت دا دن ہوئے گا. جڑی میت پڑھی ہے نا فرمایا نہ مال کم آئے گا نہ بیٹے کم آن گے لیکن جدا دل ٹھیک ہوئے گا قیامت نو او دا مال بھی کم آئے گا او دے بیٹے بھی کم آن گے. اور اللہ رب ذوالجلال اس بندے واسطے بیٹیاں نو بھی نجات دا ذریعہ بنا دے گا تے مال نو بھی نجات دا ذریعہ بنا دے گا. آپ اندازہ لاؤ کہ جے دل ٹھیک ہو جائے تے قیامت والے دن مال بھی کم آئے. یہ اللہ تے قرآن نے فیصلہ فرمایا ہے. اور سننا ذرا قلب سلیم ہوندا کی جڑے دل دے اندر شرک نہ ہوئے جڑے دل دے اندر حسد نہ ہوئے جڑے دل دے اندر کینہ نہ ہوئے جڑے دل دے اندر بغض نہ ہوئے بلکہ دل دے اندر نرمی ہوئے. انسان دا دل نرم ہوئے. جدو دل نرم ہوندا ہے نا میں تیرے سامنے مثال پیش کرانگا بلکہ کئی مثالہ رکھنا کہ ایک نیکی عقیدہ توحید تو بعد مل گئی اگر انہیں ایک کی نیکی کی تھی اور وہ نیکی کیسی اپنے نرم دل دی وجہ تو کی تھی اللہ رب ذوالجلال ایک کوئی نیکی دی وجہ تو معاف کر کے جنت عطا فرما دیندہ ہے. آئیے ذرا غور کرنا میں تیرے سامنے جڑی بات بیان کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا تائیں اے کائنات دے لوگوں جیڑی شے وچ نرمی آ جائے وہ سونی ہو جاندی ہے اور جیڑی شے اندر سختی آ جائے وہ بدصورت ہو جاندی ہے. تیسری حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگوں جیڑا بندہ نرمی تو محروم ہو گیا وہ ہر خیر تو محروم ہو گیا. انہوں خیر نہیں مل سکتی. ہر پاسے سختی ہر پاسے جناب مزاج بھی سخت دل بھی سخت ایسے بندے کو خیر ہی کوئی نہیں. ایسا بندہ اللہ دی رحمت تو بھی محروم ہے. ایسا بندہ میرے بھائیوں میرے دوستوں اللہ تعالیٰ دے فضل تو بھی محروم ہے. کیوں؟ آئیے غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خود اللہ تعالیٰ نے انہوں نے بارے قرآن اندر کی اعلان فرمایا ہے. اللہ پاک فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اے میرے محبوب پیغمبر اللہ دی رحمت فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ یہ اللہ دی رحمت کیڑی رحمت لِنْتَ لَهُمْ اے میرے سونے محبوب جی تسی لوگاں واسطے نرم ہو لوگاں واسطے نرم ہو. اے اللہ دی سارے بولو اللہ دی پچھو تک آواز آئے اللہ دی لے بھی اللہ دی رحمت سانو سارے نو چاہی دی ہے نا. میں آج ایک پیغام دینا چاہنا ایک سبق دینا چاہنا میرے پائیو آج سختیاں ساڑھے اندر بے شمار نے نرمی دا نام و نشان مٹ گیا. کوئی سواری نو سیٹ نہ ملے ہوتے سختی ہے اور جناب ڈرائیور دے کوئی تھوڑا جا طبیعت دے خلاف بات ہو جائے ہوتے سختی گھر دے اندر باپ دی طبیعت دے خلاف کوئی کم ہو جائے ہوتے سختی اولاد دی طبیعت دے خلاف مڑا جا معاملہ ہو جائے ہوتے سختی استاد سخت شاگرد سخت امام سخت مقتدی سخت خطیب سخت سامعین سخت ہر پاسے سختی سختی نہیں میرے بھائیو. اللہ فرماندے نے رحمت چاہندے ہو پھر نرمی پیدا کرو اپنے مزاج اندر نرمی اپنے دلانو نرم کرو. سنیے قرآن پاک اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اللہ پاک فرماندے نے اے محبوب جی اے اللہ دی تواڈے تے رحمت تسی لوگاں واسطے نرم ہو تسی نرم ہو اللہ دی رحمت. پھر منو جواب دیو اللہ دے محبوب جی تسی نرم ہو تواڈے تے اللہ دی تے ساڈے گھر چ اللہ دی رحمت ہونی چاہیے کہ نہیں؟ بولو ذرا
بغیر رحمتوں تے جب دی جنت بھی نہیں لبنی. نبی علیہ السلام نے فرمایا رحمت ہوئے گی تے جنت ملے گی, رحمت نہیں تے جنت نہیں. حضرات توجہ کرنا, غور کرنا. اللہ پاک فرماندے نے اللہ دی رحمت ہے کہ تسی نرم ہو. اگے فرمایا وَلَوْ قُلْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ, اگر تسی سخت مزاج ہوندے یا سخت دل ہوندے لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ, تواڈے قریب کوئی بھی نہ آندا. اے تواڈے ارد گرد پروانے بیٹھے نے, تواڈی نرمی دی وجہ تو بیٹھے نے, اے سارے آ کے تواڈے جانسار بن گئے نے تواڈی نرمی دی وجہ تو نے. اے اللہ دے قرآن نے دسیا ہے محبوب جی اگر تسی سخت ہوندے تواڈے قریب کوئی نہ آندا, اگر سخت مزاج ہوندے تواڈا پروانہ کوئی نہ بندا. آج بھی ویکھو شور کوٹ دے بازار وچ نکلو, جیڑا بندہ نرمی کرن والا ہے, پیار کرن والا ہے, سونا بولن والا ہے, لوگی او دے نال بہنا چاہندے نے, کھانا چاہندے نے, چاہ پینا چاہندے نے. تے جیڑا بندہ بد مزاج ہے, سخت مزاج ہے, انہوں ویکھ کے لوکی اپنی گلی جڑی ہے بدل لیندے نے. اے بندہ وہ آ گیا ہے, انہیں کوئی خیر دی گل ہی نہیں کرنی. اللہ اکبر. اللہ میں عرض کرنا چاہ رہے ہیں حضرات جے نرمی آ جائے گی اللہ چیز نو سونا بنا دیندا ہے. اے نبی پاک علیہ السلام نے فرمایا تے شور کوٹی ایک مثال دین لگا, فرمایا گل چ نرمی آ جائے, مزاج چ نرمی آ جائے, دل نرم ہو جائے, وہ سونا ہو جاندہ ہے. اے ویکھیا جے کیویں سونا ہوندا ہے. مثال دے طور تے تسی مینوں بلانا ہے, میں تانوں بلانا ہے, قاری صاحب نو بلانا ہے, استاد جی نو بلانا ہے, باپ نو بلانا ہے, کسے جناب بڑے نو بلانا ہے, تے کیویں بلانا ہے. ہن مثال دے طور تے قاری صاحب نے ایک بندہ کہندا ہے, پہلا بندہ او قاری, تے دوسرا بلاندا ہے قاری صاحب. سونا کیڑا ہے بولو. نبی پاک نے فرمایا جیڑی شاید نرمی ہوئے گی وہ سونی ہوئے گی. انہیں ایمان نہ دسیا, دو بندے, ایک بلا رہے او قاری او مولوی, دوسرا کہندا قاری صاحب مولوی صاحب, سونا وہی ہے. ہن ایمان نہ دسو جن نے صاحب کہہ کے کہا قاری صاحب ہی وہ دی عزت کرنگے کہ نہیں کرنگے, جن نے ویکھنگے وہ بھی عزت کر. جے چاہنا تیری بھی کوئی عزت کرے, تیرا بھی احترام کرے, پھر تو دوسرے دے احترام کرنا شروع کر. اللہ دی قسمیں تو جی کہہ کے صاحب کہہ کے پکارے گا, اللہ سارے زمانے نو تینو صاحب کہلان تے لا دے گا, جی کہن تے لا دے گا. وجہ کی ہے اسی خود کسے دی عزت نہیں کرنے, آنے ساڑی سارے عزت کرن, انج نہیں ہوندا. ہن ایک بندہ ہے, دو دے بیٹے نے, ایک کہندا ابا تے دوسرا کہندا ابو جی. سونا کیڑا ہے وہ بولو. آپ آئے ہیں ماشاءاللہ, کوئی سبق سے کے جائیے نا, گھر جا کے آج تو بعد ابا انج نہیں کہنا, ابو جی کہنا ہے. کہو گے نا انشاءاللہ, پاویں بڑے ہو گئے چھوٹے ہو. اچھا بچیاں نو آپا کہنے ہیں اوے ابو جی کہیدا ہے, دادا جی کہیدا ہے. تے اپنی باری جے وڈے کہو گے تے چھوٹیاں نو کہنا نہیں پینا, تانوں سانوں ویکھ کے آپ ہی کہنا شروع کر دین گے. اور میں تانوں حیران کی گل دساں, کوئی لئیے دا ہوئے, کوئی شور کوٹ دا ہوئے, تے اسلام آبادوں کوئی مہمان آ جانا یا لاہوروں یا وڈے کسی فیصل آباد ملتان چوں, وہ پڑھے لکھے ماحول چوں کوئی بچے تے وہ جی جی کر کے بولن دے ہوندے, تے آپاں سارے کہنے ہیں ویکھو یار کنی تمیز ہے. ہن جی کہن واسطے نہ پرائمری ضروری ہے, نہ میٹرک ضروری ہے, جی کہن واسطے نہ کوئی ایف ایس سی ضروری ہے, نہ ایم بی بی ایس بننا ضروری ہے, نہ کوئی ایم بی اے کرنا ضروری ہے, نہ کوئی ایم ایس سی کرنا ضروری ہے, تے نہ کوئی پی ایچ ڈی. ہن جی کہن واسطے ایمان نال دسو کہ کسی یونیورسٹی داخلہ لینا ضروری ہے؟ یہ تے آپا بھی کہہ سکنے, آپا انہاں دی جی ویکھ کے آنے کڈے ماشاءاللہ تمیز والے, تے اے جی آپا گھر بہ کے بھی کہہ سکنے. وہ بھی کہن گے کہ میں شور کوٹ گیا, فلانے محلے کچکوٹے گیا, اے میں فلانے بدھو ہانے گیا, اے میں فلانے پیپل والے گیا, اے میں فلانے چوک اعظم گیا, اوتے فلانے گھر گیا, بچے جی کہہ رہے سن, بڑے جی کہہ رہے سن, بزرگاں دا احترام کر رہے سن. اوتے واپس تر جان گے, عزت انہاں دے دل وچ تیری رب بٹھا دے گا. وہ لاہور چلے جان گے, پھر پتہ نہیں کوئی 2 سالہ نو ملے, کوئی 20 سالہ نو ملے, تیری عزت انہاں دے دلاں اندر رب بٹھا دے گا. وجہ کی ہوئی ہے, تیری زبان ٹھیک ہوئی, تیرا بولنا ٹھیک ہویا, تیری زبان اندر جی آ گیا ہے. اللہ رب ذوالجلال نے زمانے کولو تیری عزت کرا چھڑی ہے. اللہ فرماندے نے جیڑی شے دے اندر نرمی آئے گی اللہ انہوں سونا بنا دیندا ہے. آؤ میرے دوستو غور کرنا, ذرا توجہ کرنا. نرمی پیدا کرو گے عرشاں والا بھی نرمیاں کر دے گا. میرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नरमियां कीतियां ते मैं तेरा मुंह मिठा करना चाहना। सारे जमाने आचो मदनी मन ठार सोहना अल्लाह दे यार दा है सब तो किरदार सोहना। वो किरदार की है बोलना भी सोहना ते दिल भी सोहना। ओ दिल भी सोहना ते बोलना फिर सोहना हो जाता है। जेड़ा बोलदा सही नहीं ना ਇਹਦਾ मतलब है दिल अंदर मसला है। जे दिल सही हो जाए बोल ठीक हो जाता है। दिल ठीक होए अखां ठीक हो जांदियां ने, दिल ठीक होए हाथ ठीक हो जाते ने, दिल ठीक होए सारा जिस्म ठीक हो जाता है। मेरे सोने नबी पाक अलैहिस्सलाम दे बारे कहण वाला कह रहा है सारे जमाने आचो मदनी मन ठार सोहना अल्लाह दे यार दा है सब तो किरदार सोहना। दाई हलीमा तेरी बेड़ी अज पार हो गई, तेरी सवारी किन्नी तेज रफ्तार हो गई, तेरी सवारी ते है बैठा सवार सोहना सारे जमाने आचो मदनी मन ठार सोहना। ते ऐ वेखो मैं क्या ना कि जो अखलाक काला है तो लोग लागे आके भी आवाज़ साफ कर यार साउंड वाले बहुत ही जड़ी ना शोर ना होए साफ आवाज़ थोड़ी आवाज़ खोल दे तो पता लगे कि आवाज़ समझ भी आ रही। तो जो करना जरा ओथों सिद्दीक बनया ओथों फारूक बनया ओदे ही दर ते आके यारो उस्मान बनया ओथों सिद्दीक बनया ओथों फारूक बनया ओदे ही दर ते आके यारो उस्मान बनया बनया ए दर ते आके हैदरे करार सोहना सारे जमाने आचो मदनी मन ठार सोना। और बड़ा ही कमाल दा जुमला तवज्जो करना जरा सोने नु वेख हुंदा चन वे कुर्बान जावे सोहना जे मूहों बोले बनदा कुरान जावे। सारा मिल के कह दियो सुभान अल्लाह। ये साढ़े सोने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सोने नु वेख हुंदा चन वे कुर्बान जावे सोना जे मूहों बोले बनदा कुरान जावे बनदा सहाबी जिसनू देंदा दीदार सोहना सारे जमाने आचो मदनी मन ठार सोहना। मेरे पाक पैगंबर अलैहि सलाम बड़े नरम दिल ते दिल भी आला ते अल्लाह दी कसमें मिजाज भी आला। अल्लाहु अकबर कबीरा। आओ लोगो अल्लाह पाक दिल अता करे तेज दा। हजरत इब्राहीम अलैहिस्सलाम दा तज़किरा रब दा कुरान सुन लो ईमान ताज़ा हो जाए। अल्लाह फरमाते ने कल्बे सलीम की हुंदा है इद जा रब्बहु बिक़ल्बिन सलीम। अल्लाह फरमाते ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम अपने रब दे सामने आए कल्बे सलीम लेके आए। अल्लाह जी कल्बे सलीम है कि अल्लाह फरमाते ने मेरा कुरान पढ़ो मैं दसा। दूसरा मुकाम अल्लाह फरमाते ने इन्ना इब्राहीम लहलीम मेरे इब्राहीम बड़े ही हिलम वाले बड़े ही नरमी वाले इनू आंदे ने जिदे दिल दे अंदर नरमी होए शिरक तो पाक होए ओ दिल हुंदा कल्बे सलीम जिन्हों अल्लाह नरमी अता करे अल्लाह उहदे ते राजी हुंदा है अल्लाह दी उहदे ते रहमत हुंदी है अल्लाह दा उहदे ते फजल हुंदा है अल्लाह दा उहदे ते करम हुंदा है। अल्लाहु अकबर। अल्लाह ते वेखो ना इब्राहीम अलैहिस्सलाम ने बेटा मंगया अल्लाह कोलों ए गल सुनिया जी अल्लाह पाक फरमाते ने दुआ कीती है इब्राहीम अलैहिस्सलाम ने रब्बे हबली मिनस सालिहीन ऐ अल्लाह नेक बेटा अता कर अल्लाह बेटा दे ते नेक दे। पता चले इब्राहीम अलैहिस्सलाम ने जवानी अंदर मंगिया बुढ़ापे अंदर मंगिया शुरू तो लैके आखिर तक मंगिया अरशा वाले रब कोलों मंगिया। यो अज अहले हदीस दा पैगाम है मेरे वीर अगर तेरी शादी नूं 50 साल भी लंघ जान गैरां दे दर ते ना जाया कर मंगना ही ते कल्ले अरशा वाले रब कोलों मंगना है। इब्राहीम अलैहिस्सलाम बूढ़े हो गए पर दुआ जारी है रब्बे हबली मिनस सालिहीन अल्लाह नेक बेटा अता कर। ते अल्लाह पाक ने जेड़ा बेटे दी खुशखबरी सुनाई ना वो बेटा कैसा है फबश्शरनाहु बिगुलामिन हलीम। बाप भी हलीम
تے بیٹا منگیا اللہ نیک نہیں، فرمایا تواڈے ورگا ہی دیاں گا حلیم، سبحان اللہ، جدے اندر حلم ہوئے گا، نرمی ہوئے گی، برداشت ہوئے گی، یہ بہت بڑی صفت ہے، یہ اللہ دی رحمت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرنا، غور کرنا ذرا، میں جس بات دا ذکر کرنا چاہ رہے ہیں، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدے دل چ نرمی آ جائے، جڑا لوگاں تے رحم کردا ہے، عرش والا دے تے رحم کر دیندا ہے۔ اپنے اندر نرمیاں پیدا کر، اخلاق سونا کر، زبان سونی کر۔ قرآن کہہ رہے ہیں نا، حدیث پاک سنانا، قرآن دی آیت سن لو، قولو للناس حسنا، اے کائنات دے لوگو لوکاں نہ گل کریا کرو تے سب تو اچھے انداز نہ کریا کرو۔ اچھا باپ بلانا تے ابا جی، سارے بولو کی کہنا ہے؟ ابو جی، ابا جی، پاپا جی، چلو یہ چھوٹے ہیں پاپا جی، چلو ٹھیک ہے، لیکن جی نہ لانا ہے۔ میں بات یہ دسنا چاہنا تمہیں پتہ لگے، تواڈے والد صاحب دے سینے چ بھی ٹھنڈ پوے کہ 3 روزہ کانفرنس سن کے آیا، کو واقعی حاصل کر کے آئے، تے جے اونجی اسی اٹھ کے چل جائیے چولیاں چاڑ کے، نہ ساڈی زبان چ فرق، نہ ساڈے عمل چ فرق، نہ ساڈا کوئی عقیدہ درست، تے کوئی فائدہ نہیں پھر آن دا، سنن تے سنان دا۔ امی جی کی کہنا ہے؟ بولو کی کہنا ہے؟ او جی کہنا ہے، اماں جی، امی جی، وڈے نو بابا جی، بھائی جان ہے، ایک بھائی کہہ کے تے جان کہہ کے بلانا ہے۔ اے اپنی زبان بڑھاؤ، رب اکبر دی قسمیں تیرے اور میرے آن دا مقصد پورا ہو جائے کہ ساڑیاں زندگیاں دے اندر اخلاق آ جائے۔ بولنا قولو للناس حسنا، اے نرمی دا تقاضا۔ آئے تے ہر پاسے سی لڑی جانے، وڈیاں نہ بھی لڑائی، چھوٹے نہ بھی لڑائی، قاری صاحب، امام صاحب، خطیب صاحب، استاد جی۔ اور میں تے کہنا بزرگو تانوں بھی تے اپنے آپ میں اسی اپنے بیٹیاں بھی بلانا ہوئے نا، چلو کسے ویلے بندہ دبکا لا ہی لیندا چھوٹیاں نو خیر ہے، لیکن اکثر سانوں بھی چاہیے بیٹا جی کی کہنا چاہیے۔ میں ادھر ویکھیا بیبا بعد اور یقین جانو بابا جی تے اون دے بیٹے جدوں بیٹا جی مینوں بڑا سونا لگے بزرگ، وہ بھی تے بزرگ ہے نا، نہیں تے کئی بندے نہ ہی سیدھا نہیں لیندے۔ اور مینوں یاد آ گیا گجرالہ دا واقعہ، مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ ساڈی جماعت دے اولین ناظم اور جماعت دے بانیان چو سن، مرکزی جمعیت اہل حدیث دے گجرالے نا، انہاں دے 2 بڑے مخالف سن۔ مولویاں کیا ہے سی، اے مولانا اسماعیل سلفی معاذ اللہ نبی پاک نو نہیں مانتے جویں لوگاں مشہور کیتا ہوندا ہے، تے وہ 2 بندے، ایک دا نام سی فتح تے ایک دا نام سی بشیرہ، انہوں فتو کہنا تے بشیرہ کہنا۔ وہ لوگاں نے اصل نہ کدی لیا ہی نہیں، ماں نے بھی کدی نہ نہیں لیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے ایک دن نا اللہ والوں دوویں بیمار ہو گئے، مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ گجرا والے آلے اہلاً و سہلاً و مرحبا، ماشاءاللہ ساڑی جماعت دے عظیم خطیب اور ترجمان محترم جناب سید عتیق الرحمن شاہ کشمیری صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے۔ انشاءاللہ تھوڑی دیر تو بعد انہوں دا خطاب ہونے والا ہے۔ اللہ رب ذوالجلال علماء کرام دی آمد اپنی بارگاہ اندر قبول فرمائے، اچھی آمین کہہ دیو، اللہ سب دی حفاظت فرمائے۔ اللہ اے گل سنیا جے گل مقاواں تے مولانا نے نا ویکھیا بھی دوویں بندے بیمار ہو گئے، تے مولانا نے جا کے کہا وہ فتح محمدہ، انہیں اپنا نام پہلی باری سنیا سی، وہ فتح ہی فتح، ماں بھی فتح تے پیو بھی فتح تے بھرا بھی فتح تے سارا محلہ ہی فتح، تے مولانا نے سیدھا نام لیا، قرآن کہندا نام سیدھے لو، تے دوسرے نے جا کے بشیر احمدہ، وہ بڑے حیران ہوئے۔ نال مولانا نے کہا کوئی میرے لئے خدمت ہوئے، کوئی دوائی شوائی لی ہونی ہوئے، کتے کوئی جانا ہوئے، انہاں کہا اسی ہر ویلے مخالفت تے مولانا ساڈے گھر عیادت بھی کر رہے نے تے ساڈا نام بھی سیدھا لیا تے ساڈا حال چال بھی پوچھتے نے۔ اللہ پاک نے صحت دیتی، دوویں مولانا کو لا گئے، آ کے ہاتھ جوڑ کے کہندے مولانا سانو معاف کر دیو، سانو پتہ لگ گیا ہے صحیح نبی پاک دے منن والے تسی ہو، آج تو بعد اسی بھی تواڈا مسلک قبول کر کے اہل حدیث ہو رہے ہیں۔ اللہ پاک نے دوواں نو ہدایت عطا کیتی ہے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے قولوا للناس حسنا، اے کائنات دے لوگوں لوکاں نال چنگا بولیا کرو، سونا بولیا کرو۔ اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے نرمی ہوئے اللہ کیویں رحم کردا ہے، ارحموا من فی الارض یرحمکم من فی السماء،
اے کائنات دے لوگو تسی زمین والیاں تے نرمی کریا کرو رحم کریا کرو آسمان والا تواڈے تے رحم کرے گا اللہ اکبر اللہ کیویں رحم کردا ہے صحیح البخاری اندر حدیث آندی ہے ایک بندہ انج کر کے جا رہا ہے رستے اندر انہیں ویکھیا گل سنے ذرا دھیان دے نال اللہ اکبر بڑی قیمتی بات نبی پاک علیہ السلام دی حدیث انہیں ویکھیا رستے اندر ایک ٹہنی پئی ہے جی وہ دل سخت ہوندا نا تے سائڈ تے لک کے بہ جاندا بھی کوئی بابا ڈگے کوئی جوان ڈگے تے میں تاڑی ماراں کئی بندے انج کردے نا دوجیاں نو تنگ کر کے ہسدے نے یہ شیطان ہوندے نے ہے برے لوگ نے تے کئی بندے کسے نو تنگ نہیں کردے بلکہ وہ لوگاں دی خیر خائی سوچ دے نے انہیں کہ یار لوگ ننگ دے نے چھاپا پیا ہے کوئی اڑدا ہے کہ دے کپڑے پٹن گے کوئی ڈگے گا دل نرم سی انہیں چوک کے سیر تے کیتا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے شاکر اللہ نے دی ایسی قدر کیتی ہے اسی نیکی دی وجہ تو معاف کر کے اللہ نے جنت عطا کر دیتی ہے پتہ چلیا لوگوں عقیدہ توحید ہوئے دل نرم ہوئے اللہ پاک ایک نیکی تمہیں جنت عطا فرما دین دے اللہ اکبر اللہ ایک بندہ اللہ دی بارگاہ پیش ہوئے گا روایت صحیح البخاری اندر ہے اللہ فرماندے نے دیاں نیکیاں بدیاں لے آؤ گناہ نظر آ رہے نے آندا یا اللہ ایک نیکی منو یاد ہے اللہ اکبر اللہ فرماندے نے پیش کر نیکی پیش کر دے یا اللہ تو مینوں مال دیتا سی غریب لوگ میرے کول آندے سن میں انہاں نوں قرضہ دے دینا سا اپنے منشیاں نوں میں کیا ہویا سی جڑا ٹائم تے پیسے دے دے ٹھیک نہیں تے ہور ٹائم دے دیو پھر بھی نہ دے سکے ہور ٹائم دے دیو اے وہی بندہ کر سکتا ہے جدا دل نرم ہوئے جڑا سخت دل ہوندا ہے او تے دیندا ہی نہیں جے دے دے تے لین دیواری لڑدا ہے اللہ اکبر اللہ انہیں آکھیا جے پھر بھی کوئی نہ دے سکے ان جی معاف کر دیو اللہ اکبر اللہ فرماندے نے اے میرے بندے انسان ہو کے میرے بندیاں تے رحم کردا رہے ہیں میں رحمان ہو کے کیوں نہ رحم کراں جا مینوں تیری اے ہوئی ادا پسند آ گئی ہے میں تینوں معاف کر کے جنت عطا کر دیتی ہے اللہ اکبر اللہ پتہ چلیا لوگو جڑے بندے دا دل نرم ہوئے گا ہو سکتا ہے ایک کوئی نیکی ہوئے اللہ بیڑا ہی پار کر دے جڑے بندے دا دل نرم ہے اللہ دا رحم ہو جاندہ ہے اللہ دا فضل ہو جاندہ ہے اللہ دا کرم ہو جاندہ ہے فَبِمَا رحمت من اللہ لِنْتَ لَهُمْ اللہ فرماندے نے اے محبوب جی اے اللہ دی تواڈے تے رحمت ہے کہ تسی نرم دلو جڑا نرمی کردا ہے او دے تے اللہ دی رحمت ہے جڑا سختی کردا ہے پھر میرا رب بھی سختیاں کرے گا اللہ اکبر اللہ میرے ویر ایویں نرمی ایویں سختیاں نہ کریا کر نرمی نہ پیش آیا کر اخلاق نہ پیش آیا کر اللہ اکبر کبیرہ اور بڑا مشہور واقعہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک عورت فاحشہ قسم دی جا رہی ہے کتے دا بچہ پانی نہیں مل رہا گلی مٹی کچڑ دے اندر منہ مار رہا ہے انہیں ویکھیا اے ہے تے جان ہے اے مرد ہے پیا اے جناب بہت تکلیف اندر ہے اپنا دوپٹہ گل چو لایا اس عورت نے اپنی جتی نال بدھا خصہ ٹائم انہیں جتی پائی سی کنویں اندر اتری پانی نکالیا باہر آ کے کتے دے منہ اندر پانی دا کوٹ پا چھڑیا نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے دے نرم دل دی وجہ تو ایسے ہی نیکی نو قبول کر کے ساری زندگی دے گناہ معاف کر کے جنت عطا فرما دے میرے پائی جے نرم دلی ہوئے اللہ کتے بیڑا پار کر دیندہ ہے اللہ معاف کر دیندہ ہے ارخمو من فی الارض یرخمکم من فی السماء اے کائنات دے لوگو تسی رحم کرو زمین والے آتے عرشاں والا تواڈے تے رحم کرے گا تے جے سختی ہو جائے نا ایک دو گلہ سنو ایک عورت نے بلی بند دیتی بلی وہ بھوکی مر گئی چھڑیا بھی نا تے مر گئی نبی پاک علیہ السلام نے فرمایا اے جہنم اندر عورت گئی اللہ نے ادھے تے بلی مسلط کر دیتی اور میرے پائیو آؤ سانو چاہیے دے اسی اپنا دل بھی نرم رکھیے مزاج بھی نرم رکھیے تے بولنا ہے تے جی کر کے بولنا ہے عزت نہ بولنا ہے احترام نہ بولنا ہے لوکاں دی عزت تو کرے گا اللہ تیری عزت کرائے گا اور میں ایتھے ایک بات تواڈے سامنے شیئر کراں اے جینین بات ہے ساڈا معاملہ ہوئے تے اسی آنے نرمی کسی اور دا ہوئے تے سختی ہے گڑے موڑ والے پاسے نا ساڑھے شیخ شفقت صاحب انہاں دی شادی ہوئی کہندے میں نماز پڑھ رہا ہوں تے ایک بندے دا نماز دے اندر موبائل وجی جائے گھنٹی بار فون کری جائے کوئی بندہ حالانکہ انج کرنا نہیں چاہیے کوئی نہیں اگوں کسی نے چکیا تے کوئی وقفہ پا لینا چاہیے کوئی نماز اچے کوئی ہور حاجت اچے بہرحال وہ فون آئی گیا تاکہ سلام پھر گیا تو جڑے بابا جی سن نا
انہوں نے نال دے بندے تے چڑھائی کرتی بھی بندے نو کوئی عقل ہونی چاہیے ہے، بندہ فون ہی بند کر لوے، ساری نماز خراب ہو گئی۔ وہ جو نال والا سی نا بندہ وہ بڑا پریشان ہویا بھی موبائل تے میرے کول نہیں ہے، آسے پاسے ویکھن لگا بھی موبائل ہے کدا؟ جدو ویکھیا تے وہ موبائل بابا جی دا اپنا ہی سی، وہ بابا جی دا انہاں ویکھیا نا تے انہاں کہا بھی موبائل تے بابا جی تہاڈا ہی ہے۔ تے پھر بابا جی پتہ کی آندے چلو کوئی گل نہیں، خیر ہو جاندا ہے، اپنے وری کوئی گل نہیں تے دوجا بیوقوفا نواز۔ اے میں دسنا چاہنا ساڈا رویہ ہے میرے بھائیو، گھراں دا لڑائیاں تاں نے، سس نوہ دیاں لڑائیاں، اے معاملہ سارے او ماں ہے تے او نہیں، او بیٹی ہے تے او نہیں، اے کیوں ہے؟ اے تفریق ساڈے دل دی خرابی ہے۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگوں، قیامت والے دن تیرا مال تیرے بیٹے کم نہیں آنے، تیرا کم آنا تے تیرا جڑا قلب سلیم ہے، دل صحیح ہے، وہ دی بنیاد تے تینوں جنت ملے گی۔ یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ اے کائنات دے لوگوں، دل بھی صحیح کرو، اخلاق بھی صحیح کرو، اپنے معاملات درست کرو۔ باتاں تے بڑیاں ہو سکدیاں لیکن وقت چونکہ بہت قلیل ہے۔ علماء کرام تشریف لے آئے تو میرے بھائیوں، نبی علیہ السلام نے فرمایا سی اے عورت نمازاں روزے بہت زیادہ لیکن زبان نہ تکلیف دیندی ہے تے جہنم میں جائے گی۔ اے فلانی عورت زیادہ نفلی روزے نفلی نمازاں نہیں، فردی نے لیکن زبان نہ تکلیف نہیں دیندی، دل ٹھیک ہے دا، یہ جنت میں جائے گی۔ کتنی بڑی بات ہے میرے بھائیوں، بہت بڑا معاملہ ہے کہ اب ساڑیاں زباناں درست ہو جان۔ انشاءاللہ جی کہہ کے بلاواں گے، کہو انشاءاللہ، سارے ہاتھ کھڑا کر کے، ہاتھ کھڑا کرو نا ذرا، انشاءاللہ جی کہہ کے، قاری صاحب، قاری جی، مولوی صاحب، مولوی جی، بابا جی، مولوی صاحب نو چاہیے بزرگوں، بزرگوں، بابا جی، عزت کرو، احترام کرو، لوگاں نال نرم دلی کرو۔ جے کوئی لڑائی جھگڑا تے معاف کر دیو، آواز ہوندی ہے تسی لوکاں نو معاف کر دیو، میں عرشاں والا تانوں معاف کر دیا گا۔ اللہ پاک ساڈی اس کانفرنس کو اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرت طاہر سلفی صاحب، انہاں دی پوری جماعت، اللہ عزتاں برکتاں عطا فرمائے۔ اللہ پاک اس ادارے نو تا قیامت شاد تے آباد رکھے۔ اللہ اس کانفرنس نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، ہدایت دا بھی ذریعہ بڑھائے، نجات دا بھی ذریعہ بڑھائے۔ اللہ ساڈی سب دی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔